کچھ رکھ ہمیں تے ود کردار تیرا سونا بن ویسی وجود تیرا معطر بن ویسی ول جلے محشر دے روز آسے نا گناہ گاراں دی قطار وچ نظر نہ آسے ہاں شہیداں دی قطار وچ نظر نہ آسے میں اللہ علی دے منن والے کو اے عزت عطا فرمیشا محشر دے دی جویں آدم دا حساب ہو سی اوویں علی دے شیعہ دا حساب ہو سی مال خوش گالا کیڑا بڑا قدردان مجمع او عزتدار لوگوں ہیں اللہ نے تو آزادار بنائے کتنا بڑا حضرت انسان خوش ہو سی آدم دا پتر کتنا خوش ہو سی محمد کلمہ پڑھنا اللہ کتنا خوش ہو سی اللہ جلے اون دے کولوں ایویں اون جگہ تے حساب گنے جی میں اپنے خلیل اللہ ابراہیم دا پیا گندا ہے او ہے تیری کوٹ اجبال او اپنے آپ کو بناونا تائیں اس قابل ہے اللہ نے تو سارے انعام دنیا دیتے کو دے چھوڑن کہیں جگہ تے لگوان کہیں سیانے بندے دے سامنے ہائے دین اسلام کو وڈا دین کوئی نہیں محمد کو وڈا نبی کوئی نہیں قرآن کو وڈی موت پر تے اس تعالی کتاب کوئی نہیں علی شہنشاہ کو وڈا پیر تے امام کوئی نہیں اللہ نے تا ساری چیزیں تے بڑی تھیاں ہاں ایک عالم دین پہ پڑھ دے ہیں اللہ نے تے کو یہ بھی عزت عطا فرمائیے جناب